یہ ہوئی ابو مسلم خولانی وقد ورد من غیر وجہ عبارت بن لگا ان ابا مسلم الخولانی وجماعتا معه دخلوا على معاویہ فقالوا له انت تنازع علیا ام انت مثله فقال والله اني لا اعلم انه خير مني وافضل واحق بالامر مني ولكن لستم تعلمون ان عثمان قتل مظلوما وانا ابن عمه وانا اطلب بدمه وامره الي فقولوا له فليسلم الي قتلته عثمان وانا اسلم له امره فاتوا علي فكلمه فيه فكلموه في ذلك فلم يدفع اليهم احدا فعند ذلك صمم اهل الشام على القتال مع معاويه حضرت ابو مسلم خولانی تے آپ دی جماعت کچھ لوگ حضرت معاویہ دے کول گئے عرض کرن لگے انت تنازع علی ان من تمثلو علی پاک نال جو جھگڑا کرنا ہے دسو کیا تسی علی ورگے جے وقت غرض وارد من غیر وجہ ایک سند نہیں دو نہیں تین نہیں پتہ نہیں کنیاں تین تے دوتے ہی نے آپ فرماندے نے متاد سندان والے گل آپ کو ہے ابو مسلم خولانی دے جماعت گئی عرض کر دے اے معاویہ تساں جو جھگڑا کر دے جے دسو دے صحیح کیا تسی علی ورگے جے ہن حضرت دا جواب سن معاویہ دا جواب سن نال اللہ دی قسم کھا کے فرماندے نے واللہ انی لا اعلم انه خیر منی وافضل واحق بالامر منی اللہ دی قسم ہے مینوں یقین ہے او میرے نالوں اعلی تے افضل ہے تے خلافت دا بہتا حقدار ہے